عمر رسیدہ ہو جانے نے اللہ رب العالمین دی بارگاہ دے اندر عرض کرتے نے آپ حج وقت عرفات دے میدان دے اندر موجود ہیں عرض کرتے نے اللہم تقبل منی اے میرے مولا میرا حج قبول فرما لے یا اللہ میرے آلہ کمزور ہو گئے نے بڑھاپا آ گیا ہے وانتصرت رعیتی میری رعایا زمین آسمان زمین دے کونے کونے دے موجود ہو گئی ہے ہر جگہ اسلام دے جھنڈے لہرا چھوڑے نے اسلام مولا تیرے فضل نال تیرے نبی دی نوکری نال پھیلا چھوڑے آئے مولا میں بوڑھا ہو گیا وا میری رعایا پھیل گئی میں میرے مولا اسلام دے پرچم لہرا دیتے نے مینوں شان دے نال دے عظمت دے نال اپنا قرب عطا فرما دے مینوں اپنے پاس بلا لے بلکہ حضرت دی وقار امام بخاری علیہ رحمہ نے حدیث نقل فرمایا ہے حضرت ابو بکر عمر فاروق رضی اللہ تعالی عنہ اللہ رب العالمین دی بارگاہ دے اندر عرض کر دینے مولا اللہم جرکنی شہادتاں فی سبیلک والجعل موتی فی بلد رسولک او کما کان اب آپ وقار حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اللہ رب العالمین دی بارگاہ دے اندر دعا کر دینے مولا میں تیری بارگاہ دے اندر دعا کردا واں مینوں شہادت دی موت بھی عطا فرما اور شہادت دی موت بھی عطا فرما تے مینوں موت کو عطا فرما جڑے تیرے یار دے شہر دے اندر مینوں موت آ جاوے تیرے شہر دا شہر ہوے تیرے یار دیاں گلیاں ہوے مولا میری روح پرواز کر جائے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اے دعا منگدے نے رب العالمین نے دعا نو قبول فرمایا شہادت دی موت بھی آ جاندی ہے اور شہر رسول دے اندر بھی موت آ جاندی ہے کیونکہ آپ نے تمنا دا اظہار فرمایا آپ نے خواہش دا اظہار فرمایا اللہ اکبر مولا مینوں موت آوے تیرے شہر دے اندر آوے تائیں کسی شہر نے لکھے ہے سر رکھ کے میں تیرے بوہے تے سرکار دے بوہے تے سر رکھ کے مر جاواں جڑا جڑا دل کردا ہے یا اللہ مینوں موت آوے تیرے یار دے شہر دے اندر آوے مولا ساڈی روح پرواز کرے تیرے شہر یار دے شہر دے اندر ساڈی روح پرواز کرے سانوں مدینہ پاک دی حاضری بھی نصیب ہو جائے سانوں تیرے گھر دے جلوے بھی نصیب ہو جان او میرے نال مل کے بڑے سرکار دے بوہے تے جی سر رکھ کے میں مر جاواں سرکار دے بوہے تے سر رکھ کے میں مر جاواں سرکار دے بوہے تے سر رکھ کے میں مر جاواں اور کتاں ہے جانا ہے کوئی کار تے کر جاواں جناب والا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تمنا تے خواہش کر رہے نے رب العالمین نے آپ دیاں دعاواں نو قبول فرمایا عمر تو میرے یار دیاں غلامیاں دتیاں نے میرے یار تے اپنا سب کچھ قربان کیتا ہے تینوں جزا دیواں گا دعا دیڑی جڑی منگے گا میرے راستے دے اندر بھی دعا منگے گا او دعا بھی قبول کراں گا تو دعا منگی مینوں شہر رسول دے اندر موت آئے